سڑ جائے زبان اس گستاخ نکارے دی، کردائے توہین جیڑا جگاں دے لاڑے دی، لعنت تمام اس تے رب جبارے دی، ٹوئی نہ ملسو جگوں اونترائی جام نام، پیر حقانی دسے خواب سہام نام، کیڑا نبی سورج تے چن جدے حسن تے نے جھول دے، جس دا فرشتے بھی نہیں حکم عدول دے، زمین اسمان ایسے گالتے نے پھول دے، روضہ رسول چاہتی راج راج پام نام، پیر حقانی دسے خواب سہام نام۔ کائنات دے سردار پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم طائف دے علاقے چ گئے، انہاں نو قرآن سنان واسطے آمنہ دے لال واپس آئے نا، تے مکے دیاں کاٹیاں چ میرے اور تساں دے پیرو مرشد صبح دی نماز دے اندر قرآن پڑھ رہے نے، تے نصیبین ایک علاقہ ہے، اے یار جڑی بار بار آواز آڑ دی ہے نا، اے تیری مہربانی ذرا نہ آوے، نصیبین ایک علاقہ ہے جتھوں دے جن اڈے پھردے نے اور او لبدے پھردے نے کہ ساڈا آسمان تے داخلہ کیوں بند ہو گیا ہے۔ پہلا جنہاں نو اجازت سی آسمان والیاں دیاں گلاں سندے سی، لیکن جدوں اللہ پاک نے اپنے محبوب تے قرآن نازل کیتا، اے جنات دا شیطانہ دا آسمان تے داخلہ بند ہو گیا۔ آمنہ دے لال ساری کائنات دے سردار مکے دیاں کاٹیاں چ قرآن پڑھ رہے نے، تے نصیبین دے جن اڈے پھردے نے، اے لب دے پھردے نے، ساڈا آسمان تو داخلہ کیوں بند ہویا ہے؟ جدوں انہاں نے نا میرے مصطفیٰ نو دیکھیا حضرت قرآن پڑھ رہے نے، تے قرآن نے انج بیان کیتا ہے، فرمایا وَإِذْ صَرَفْنَا إِلَيْكَ نَفَرًا مِّنَ الْجِنِّ يَسْتَمِعُونَ الْقُرْآنَ فَلَمَّا حَضَرُوهُ قَالُوا أَنصِتُوا فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ۔ اللہ پاک فرماندے نے اے میرے محبوبہ، اے قرآن نہیں سندے تے نہ سنن، مکے والے نہیں سندے تے نہ سنن، طائف والے نہیں سندے تے نہ سنن، اسی نصیبین دے جن بھیج دیتے نے، تسی قرآن پڑھ رہے ہو، جن قرآن سن رہے نے، اور کیسے ادب نال قرآن کہندا ہے فَلَمَّا حَضَرُوهُ، جدوں میرے مصطفیٰ دے نیڑے آئے، قریب آئے، آپس کہنے لگے انصتو بھئی خاموش ہو جاؤ، اللہ دا قرآن سنو، نبی پاک دا قرآن سنو، یعنی کہ اجے وہ مسلمان نہیں ہوئے، غیر مسلم نے، لیکن قرآن دا کنا ادب کر رہے ہیں، نبی علیہ السلام کو قرآن سنیا نا، بالکل قریب ہو کے قرآن سنیا، فَلَمَّا قُضِيَ وَلَّوْا إِلَىٰ قَوْمِهِمْ مُنذِرِينَ۔ جس ویلے قرآن پڑھیا گیا نا، اللہ دے پیغمبر فارغ ہوئے، یہ سارے جنات کلمہ پڑھ کے مسلمان بن گئے۔ تو قرآن دا ادب کرنا چاہیے، احترام کرنا چاہیے۔ میرے ذمہ مولانا عبدالسمیع صاحب نے موضوع لایا ہے کہ نبی علیہ السلام دی گستاخی کرنے والے دی سزا کی ہے۔ دعا کرو اللہ اپنے محبوب دا ادب کرن دی توفیق عطا فرمائے۔ جنہ نبی علیہ السلام دا کچھ زیادہ ادب تے احترام کرے گا نا، اللہ دے نزدیک اینا ہی مقام اچھا ہے۔ تے جنہیں گستاخی کیتی، بے ادبی کیتی میرے مصطفیٰ دی، وہ بندہ دنیا تے بھی ذلیل ہے تے اگلے جہان بھی ذلیل ہے۔ اللہ نے اپنے مصطفیٰ نو مقام کنا دیتا ہے؟ قرآن کہندا ہے سورہ حجرات، فرمایا یا ایھا الذین آمنوا
اے ایمان والے ہو، ایمان والے کیڑے؟ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، عمر فاروق، عثمان غنی، حیدر کرار، طلحہ زبیر، 1,44,000 صحابہ میرے مصطفیٰ دے اللہ پاک کی فرماندے نے ایتھے مراد جناب صدیق اکبر، عمر فاروق۔ اللہ پاک فرماندے نے یا ایھا الذین آمنو، اے ایمان والےو، جدوں تواڈے کول میرا نبی ہووے، تسی میرے مصطفیٰ دے کول ہوو، لا ترفعوا اصواتکم فوق صوت النبی، ویکھیا جے میرے مصطفیٰ دے کول اچھی نہ بولیا جے، جدی آواز میرے نبی دی آواز تو اچھی ہوگی، انتہبت اعمالکم، تانوں پتہ بھی نہیں لگنا، اللہ فرماندے نے میں تہاڈیاں ساریاں نیکیاں تباہ کر دیواں گا۔ اللہ نے اپنے مصطفیٰ نو اتنی شان عطا فرمائی کہ نبی پاک دے کول کوئی اچھی بولے، قرآن کہندا ہے اودیاں نیکیاں ضائع ہو جاندیاں۔ کیوں جی؟ آج اگر نبی پاک ایتھے ہون تے کوئی بندہ لاؤڈ سپیکر چ بولے، کیا وہ گستاخ رہے گا کہ ادب والا رہے گا؟ نبی علیہ السلام دے کول اچھی کوئی صحابی بولے، ایک صحابی دا نام سی حضرت قیس بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ، یا ثابت سی او دا نام، نبی علیہ السلام دا صحابی سی، تے اے دا بلارا نا اونجی اچھا سی، قدرتی طور تے اے دی آواز اچھی، مولانا محمد صاحب اے دی آواز قدرتی طور تے اچھی سی۔ جدوں اللہ پاک نے قرآن چ اے آیت نازل فرمائی کہ کوئی بندہ میرے محبوب دے کول اچھی نہ بولے، جڑا اچھی بولیا او دیاں نیکیاں ضائع ہو جان گیاں، اے اپنے گھر بند رہ گیا، بند ہو گیا اپنے گھر، کہندا ہے میں نبی پاک کولے نہیں جانا، نبی پاک کولے گیا میری آواز اچھی ہو جائے گی، میں گستاخاں چ لکھیا جاواں گا، میں بیادباں چ لکھیا جاواں گا۔ نبی علیہ السلام نے تھوڑے دنوں دے بعد پتہ کیتا نا، آپ فرماندے نے او میرا صحابی کتے؟ کہن لگے حضرت او دی آواز اچھی سی، اس واسطے او تواڈے سامنے نہیں آندا، جے میں اچھی بولیا کتے گستاخ نہ لکھیا جاواں، اس واسطے او تواڈے سامنے نہیں آیا۔ اللہ پاک دے پیغمبر نے فرمایا جاؤ اونوں جا کے کہہ دیو اللہ نے او دی قدرتی طور تے آواز اچھی بنائی ہے، اللہ نے اونوں معاف فرما چھڈیا ہے۔ تو نبی علیہ السلام دا گستاخ میرے مصطفیٰ دیاں 2 بیٹیاں دے رشتے سیدہ رقیہ تے ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہما، دوواں دے نکاح ابو لہب دے دوواں بیٹیاں نال ہوئے سی۔ اللہ دے پاک پیغمبر نے جدوں نبوت دا اعلان کیتا، ایک اللہ دی توحید دسی، اے ابو لہب بے ایمان، کہندا ہے اے میرے بیٹے ہو، عتبہ تے عتیبہ نو کہندا ہے میں تواڈے تے تاں خوش ہاں، میرے نبی نو اے کہن لگا جا کے نبی دے منہ تے آکھو اساں تیریاں بیٹیاں کوئی نہیں رکھنیاں، ساڈے والوں طلاق کی۔ اللہ اکبر، اللہ ایک تے نہ گیا، عتیبہ بے ایمان چلا گیا، جا کے میرے مصطفیٰ نو کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم ساڈے والوں تیریاں بیٹیاں نو طلاق کی، جتھے مرضی شادی کر لے۔ اللہ اکبر، اللہ تیاں دے معاملے ہی بڑے اوکھے نے نا، دعا کریا کر ویرا اللہ جے بیٹیاں دے اونا دی قسمت بھی چنگی بنا دے وے۔ میرے نبی نے کدی بد دعا نہیں سی دیتی، دند شہید ہو گئے، میرے نبی نے بد دعا نہیں دیتی، طیف والیاں نے انہیں وٹے مارے، سرکار نے بد دعا نہیں دیتی۔ آج بیٹیاں دا معاملہ آیا ہے نا، یہ معاملہ ہی بڑا اوکھا ہے۔ میرے نبی فرماندے نے اللہم سلط علیہ قلب من الکلاب، یا اللہ اے تا میرا چاچے دا بیٹا ابو لہب دا بیٹا، پر انہیں مینوں پریشان کیتا ہے، مینوں دکھ دیتا ہے، یا اللہ جنگل دیاں کتیاں چکے دیتے کتا مسلط کر دے، یا اللہ دیتے جنگل دیاں کتیاں چوں کتا مسلط کر دے۔ اللہ اکبر، اللہ نبی علیہ السلام بھی اینو گستاخ رسول نو بد دعا لگ گئی، انہیں کر گیا نا یہ دا رنگ اڈیا۔ باپ کہنے لگا کی ہویا ہی؟ کہندا ہے میں نبی پاک دیاں بیٹیاں نو طلاق دے آیا تے نبی نے مینوں بد دعا دے دیتی ہے۔ کہندا ہے یا اللہ
ਇਹਦੇ ਚ ਜੰਗਲ ਦੀਆਂ ਕੁੱਤਿਆਂ ਚੋਂ ਕੁੱਤਾ ਮੁਸਲਤ ਕਰ ਦੇਣ। ਅਬੂ ਲਾਹਬ ਕਹਿੰਦਾ ਇਹਨੂੰ ਪੱਕਾ ਯਕੀਨ ਸੀ, ਕਹਿੰਦਾ ਹੁਣ ਤੈਨੂੰ ਘਰ ਮੌਤ ਨਹੀਂ ਆਏਗੀ, ਤੈਨੂੰ ਜੰਗਲ ਦੇ ਸ਼ੇਰ ਹੀ ਚੀਰ ਕੇ ਖਾਣਗੇ। ਇਹ ਸ਼ਾਮ ਦੇ ਇਲਾਕੇ ਦੇ ਅੰਦਰ ਤਿਜਾਰਤ ਕਰਨ ਵਾਸਤੇ ਜਾਂਦਾ ਹੈ, ਰਾਸਤੇ ਵਿੱਚ ਰਾਤ ਪੈ ਗਈ। ਅਬੂ ਲਾਹਬ ਕਹਿੰਦਾ ਇਹ ਕਾਫਲੇ ਵਾਲਿਓ ਮੇਰੇ ਤੁਹਾਡੇ ਤੇ ਬੜੇ ਅਹਿਸਾਨ ਨੇ, आओ ना मेरे नाल एक नेकी करो। ये कहते ने की नेकी करिए, कहता है मेरे बेटे नू मुहम्मद ने बददुआ दी है सल्लल्लाहु अलैहि वसल्लम, इवें करो सारा समान इकट्ठा करके ढेरी दे ऊपर मेरे बेटे नू सलाओ, 4 चफेरे आप बाल लगा के सोवो, उस तो बाद 4 चफेरे ऊंटां दी बाल लगाओ। अल्लाह अकबर अल्लाह। इन्हां बेईमानां ने यही तरीका इख्तियार किया, सारा समान इकट्ठा करके ऊपर अपने बेटे नू सुलाया, 4 चफेरे आप बाल लगा के सुते, उस तो बाद 4 चफेरे ऊंटां दी बाल लगाई। अल्लाह पाक ने जंगल च शेर नू हुक्म दिता, ओए शेर इत्थे एक मेरे मुस्तफा दा गुस्ताख सुता है, बेअदब सुता है, जाके तौणों फड़ के चीर के 2 फाड़ कर दे। ओए नबी दा गुस्ताख बस किवें सकदा है? मौलाना लिखिया ना, सड़ जाए ज़बान उस गुस्ताख नकारे दी, करदा है तौहीन जेड़ा जग्गां दे लाड़े दी, लानत तमाम उस ते रब जब्बारे दी, टोई न मिलसू जग्गों औंतराई जामना, पीर हकानी दसे खाब सुहामना। केड़ा नबी सूरज ते चन्न जिदे हुसन ते ने झूल दे, जिस दा फरिश्ते भी नहीं हुक्म अदूल दे, जमीन आसमान ऐसे गल ते ने फूल दे, रोज़ाए रसूल चाती रज रज पावना, पीर हकानी दसे खाब सुहावना। ये अजे लेटे ही ने, अल्लाह पाक ने शेर नू हुक्म दिता, शेर आ गया, उन्हें ऊंटां दी बाड़ क्रॉस कीती, अगे बंदियां दे मुंह पिया सुंघदा है। ये शेर न इन्हां बंदियां दे मुंह सुंघ रहा, ओ गुस्ताख केड़ा, ये हुण सारे कानी अग करके देख रहे ते छाल मारी, छलांग मार के ना समान भी ढेरी ते चढ़ गया, ते इंज करके ना वो तैबे बेईमान नू तौणों फड़ लिया ते जमीन ते लिया के ना चीर के 2 फाड़ कर दिता। ज़बाने हाल नल किया जड़ा नबी दा गुस्ताख है ओदी सदा इंज ही होया कर दी। दुआ करो अल्लाह अपने महबूब दा अदब करन दी तौफीक अता फरमाए। ते जड़ा नबी पाक दा मुहिब है, जिन्हों नबी पाक नाल प्यार है, हजरत सफीना रजी अल्लाह तआला फरमांदे ने मैं काफले नालों बिछड़ गया, रास्ते विच ना मैनू रात पै गई, एक शेर ने देखिया मैनू इंसान मिले खाण वास्ते, मैं उन्हें लुकमा बनावांगा, ते जिस वेले करीब आया ना ये सहाबी कहंदा मैं शेर नू ना अपनी बोली च किया, मैं क्या अना मौला रसूलिल्लाह, ओए शेर होश नाल मैं नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दा नौकरी, मैं मदीने वाली सरकार दा नौकरी। ते मौलाना गरजाकी ने ना एदा तर्जमा इंज कीता, फरमांदे ने ओए ठहर जा शेरा मेरे नेड़े नहीं आमना, इस वजूद ताई तू नहीं खावना, ए मैं नबी दियां जुतियां विच खाक लामना, तेरा कोई हक इत्थे नहीं। सुनिया जा शेर गल्लां गर्दन झुकावदा, करदा प्यार नाले पुछल हलामदा, कोल खलो के सारी रात लगावदा, पैरा दिता उस सुबह ताई
جڑا نبی پاک دا نوکر ہے سارا جہان او دا نوکر ہے، جڑا نبی پاک دا گستاخ ہے وہ ایتھے بھی ذلیل ہوئے گا، اگلے جہان بھی ذلیل ہوئے گا۔ میرے نبی صلی اللہ علیہ وسلم دا ایک بندے نے کلمہ پڑھیا، مسلمان ہو گیا، ایک کلمہ پڑھ کے میرے مصطفیٰ دا صحابی بن گیا نا، مسلمان ہو گیا، اے لکھنا پڑھنا جاندا سی۔ اللہ دے پاک پیغمبر نے اینو فرمایا تو میری وحی لکھیا کر، تو وحی لکھیا کر، اینو کاتب وحی دا اعزاز مل گیا نا، اے وحی لکھدا رہیا، وحی لکھدا رہیا، اینو اے جڑا اعزاز ملیا سی اے برداشت نہ ہو سکیا، اے مرتد ہو گیا بے ایمان، اپنے ساتھیاں نو جا کے کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم نو کی آندا ہے، نبی تا میرے کولو پوچھ کے لوگاں نو واز کردا ہے، آندا نبی پاک نو کی آندا ہے، گستاخی کیتی، بے ادبی کیتی میرے مصطفیٰ، کہندا نبی نو کی آندا ہے۔ آج کل کئی مولوی بڑے وقت نو پایا آن علماء کرام تے کوئی مولوی واز کرنا آن جرا کرن لگ دیا، اے جی حدیث کمزور ہے، اینو انج ہو گیا ہے، اینو انج ہو گیا ہے، فلاں مولوی نو تے آندا جاندا کچھ نہیں، این جویں آپ محدث ہوندا ہے، پانا پڑھی تے وقت نو پڑھی۔ دعا کرو اللہ علماء دی قدر دی توفیق عطا فرمائے۔ ایتھے نا تواڈے غالباً 5 چک چ مولانا محمد بن اسماعیل اللہ انہاں دی عمر چ برکت فرمائے، اللہ صحت عطا فرمائے، انہاں دی مسجد چ میں تقریر کیتی تے میں اوتھے ایک روایت بیان کیتی، ایک بندہ کہن لگا یہ روایت کمزور ہے، مولانا ایک بندہ کہن لگا یہ روایت کمزور ہے، او ہوئی روایت نا ایک بڑا بڑا عالم دین اللہ انہاں دی عمر چ برکت فرمائے، انہاں نے مرید کی دوسرے دن جلسہ سی اوتھے بیان کر دیتی تے او بندہ انہوں آدھا کیوں بھی تگڑی ہوگی کہ ہو جی کمزوری ہے جی۔ دعا کرو اللہ علماء دی عزت کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ جاندا ہے جنہیں علماء دی توہین کیتی نا او بچ نہیں سکے گا، او ذلیل ہوئے گا۔ آپ دیکھو نبی علیہ السلام نو ایک کہندا ہے مرتد ہو گیا بے ایمان، کہندا ہے کہ نبی پاک نو کی آندا ہے، نبی پاک تا میرے کولو پوچھ کے لوگاں نو مسئلے دسدا ہے۔ صحابہ بڑے پریشان ہوئے، کہندے نے سونیا اس ظالم نے تہاڈی توہین کیتی، گستاخی کیتی، بے ادبی کیتی تے نبی پاک دی توہین کر کے بچ کو کیویں سکدا ہے؟ اللہ دے پاک پیغمبر فرماندے نے اے میرے صحابیو پریشان ہون دی لوڑ کوئی نہیں، اے بندہ ان قریب مر جائے گا، اے بندہ جدوں مر جائے گا اینو اللہ دی زمین قبول نہیں کرے گی، اینو اللہ دی مٹی قبول نہیں کرے گی، زمین اللہ دی قبول نہیں کرے گی۔ اے بے ایمان گستاخ رسول بے ادب بندہ اے مر گیا، اے دے ساتھیاں نے اینو دفن کیتا، قبر کھٹ کے اینو دفن کیتا تے صبح آ کے دیکھ دینے اے دی لاش باہر پئی ہوئی ہے، کیونکہ میرے نبی نے فرمایا سی اینو اللہ دی مٹی نہیں قبول کرے گی۔ نبی پاک دی زبان چوں جو نکلے ہے حق نکلے ہے، سچ نکلے ہے، اللہ دے پیغمبر کدی وہی تو بغیر بول دے ہی نہیں، آپ نے جو فرمایا ہے سچ فرمایا ہے، حق فرمایا ہے۔ ایک صحابی میرے نبی دی وہی لکھیا کردا سی، حضرت دیاں باتاں لکھیا کردا سی، لوگ اینو کہن لگے تو ہر گل نبی پاک دی نوٹ کر لینا ہے، کدی نبی پاک غصے چوندے نے کدی کیویں ہوندے نے، تو ہر گل ہی لکھ لینا ہے۔ اینے میرے نبی دیاں گلاں لکھنیاں بند کر دتیاں، نہ لکھیا کرے۔ آپ فرماندے نے تو وہی کیوں نہیں لکھدا، گلاں کیوں نہیں لکھدا؟ اے کہندا سونیا لوگاں نے مینوں آ گل کہی ہے، اللہ دے پیغمبر کدی غصے چوندے نے کدی کیویں ہوندے نے، تو ہر گل ہی نوٹ کر لینا ہے۔ آپ فرماندے نے لکھیا کر، اللہ دی قسمیں اس زبان وچوں سوائے حق دے کوئی چیز نکلدی نہیں، جو نکلدا ہے حق نکلدا ہے۔ تیرے کاری لکھیا نا ایسے کر کے، فرماندے نے کائنات دا سونا امام آیا، کائنات دا کلا امام آیا، جدی رحمتاں دی پہ دھم گئی، او کرم والا کریم آیا، میٹھی بولی تے خلق عظیم آیا، او بن کے رب دا انعام آیا،
کائنات دا سونا امام آیا کیڑا امام او دے لباں اتے رب بول دائے بھئی توجہ میرے لکھو لو او دے لباں اتے رب بول دائیں او جدوں رب بلاوے بول دائیں سونا رحمتہ موتی رول دائیں او بن کے رب دا انعام آیا کائنات دا سونا امام آیا اللہ دے پاک پیغمبر نے فرمایا میرے صحابیوں اینو اللہ دی زمین نہیں قبول کرے گی اے دے دوستان نے اینو دفن کیتا صبح آ کے دیکھ دینے اے دی لاش بار پئی ہوئی ہے اے دے ساتھی کہندے نے اے نبی پاک دے یاراں نے اے دی لاش آ کے کڈیے صحابہ نے آ کے لاش کڈیے تاکہ نبی پاک دی گل سچی ہو جائے دوسرے دن انہاں نے اس تو بھی زیادہ ٹویا کھٹ کے ڈونگا ٹویا کھٹ کے اس بے ایمان دی لاش دفن کیتی تیسرے دن آ کے دیکھ دینے اے دی لاش پھر بار پئیے اگلے دن اس تو بھی زیادہ ڈونگا ٹویا کھٹ کے اس بے ایمان نو دب دینے پھر ویکھ دینے اتے ڈانگا لے کے بیٹھ جان دینے کہن دینے آج جڑا اے دی لاش کڈن لی آئے گا ڈانگا مار مار کے پجا دیواں گے کی دیکھ دینے مٹی پرے ہوندی جا رہی ہے اے دی لاش باراں دی جا رہی ہے میرے دوستو جن نے نبی پاک دی توہین کیتی ہے وہ بچ نہیں سکدا ایک مکے دا کافر اے دا نام ابی بن خلف اے چودھری مکے دا ابی بن خلف اے پتہ کی کہندا ہے انہیں نا ایک گھوڑا لیا گھوڑے دا بچھیرا لیا تے میرے مصطفیٰ نو کہندا ہے محمد صلی اللہ علیہ وسلم میں نا اس گھوڑے نو روزانہ 2-4 ٹوپے دانا پایا کراں گا ایک گھوڑا بڑا ہوئے گا نا اے دے اتے چڑھ کے میں تانوں شہید کراں گا آمنہ دے لال فرماندے نے اوے او بھائی سن لیں تو مینوں نہیں ہو مار سکدا میں محمد تینوں قتل کراں گا تو نہیں مینوں مار سکدا اللہ اکبر اللہ اے نا احد دے میدان اندر جنگ احد ہوئی نا تے دوری سرا پہن کے لوہے دا دورا کرتا پہن کے نا تے میدان احد وچ گیا اللہ اکبر اللہ تے نیزہ لے کے نا نبی پاک دے قریب قریب ہوندا جائے صحابہ نے روکن دی کوشش کی تھی آپ فرماندے نے میرے صحابیوں اینو روکو نا اگے آم دیو صحابہ نے اینو اگے آم دیتا نا میرے مصطفیٰ نے تھوڑے جنہ تلوار نیزہ لے کے نا اینو ماریا تے اے دے گلے تے ایتھے جگہ خالی سی تھوڑی جنی چریٹ آئی نیزے دی مارا جا زخم آیا اے حال حال کردہ آیا روندہ آیا پشاں چلا گیا اے دے ساتھی کہنے لگے ایویں ماڑی جی چریٹ آئی نیزے دی تے سر تے باہر رکھ لیو انہیں بڑکاں پیا ماردا سن میں نبی پاک نو شہید کرنا ہے صلی اللہ علیہ وسلم اے کہندا ہے او لوگو سنو اے تے نیزے دا زخم اللہ دی قسم محمد مینوں کیا کردا سی صلی اللہ علیہ وسلم میں تینوں ماراں گا اے تے نیزے دی چریٹ ہے اگر نبی میرے ولے تھک بھی سٹ دیندا تے میں تاں بھی ختم ہو جانا سی اور نبی دی گستاخی کر کے کوئی بچ کیویں سکدا ہے اللہ جاندا ہے جڑا نبی پاک دا گستاخ ہے نا او دا تا نبی بھی جنازہ پڑھاوے تے رب نے معاف ہی کرنا آ دیکھ لے قرآن پڑھ کے دیکھ لے مدینے دے اندر ایک وڈی وڈی داڑھی والا منافق بے ایمان رہندا ہے اے دی وڈی وڈی داڑھی ایک نمازاں میرے نبی دے پیچھے پڑھدا ہے جمعے سندا ہے خطبے سندا ہے مسافے کردا ہے معان کے بھی کردا ہے میرے نبی نو جناب اونج سلیل بھی کہندا ہے معاذ اللہ اے کہندا ہے اللہ دے پیغمبر ممبر تے خطبہ دین لی کھڑے ہوندے اے ممبر دی بائی پھڑ کے کہندا لوگو مینوں اللہ دی قسم محمد سچا نبی جے صلی اللہ علیہ وسلم ظاہری طور تے اور باطن طور تے اور اتوں ہور تے وچوں ہور دعا کر ویرا اللہ وچوں صاف ہون دی توفیق عطا فرمائے ظاہری ٹیپ ٹاپ نو اللہ نے نہیں ویکھنا تیرے رنگ نو اللہ نے نہیں ویکھنا تیرے دل نو رب نے ویکھنا تیرا دل صاف ہے کہ نہیں اور رنگاں دی بحث نہ کریا کر حضرت بلال رضی اللہ تعالیٰ دا رنگ کنا کالا ہے لیکن اللہ پاک نے اعزاز کی دیتا ہے مکہ فتح ہویا ہے بلال کعبۃ اللہ دی چھت تے چڑھ کے اللہ دا نام بلند کر رہے نے
اور اللہ نے کنا مقام دیتا ہے حضرت بلال نو۔ میرے نبی فرماندے نے بلال میں جدوں بھی جنت دی سیر کیتی ہے تیری جُتی دا کھڑاک سن کے آیا ہاں، میرے ویر ایویں بحثاں چ نہ پیا کر۔ اللہ اکبر اللہ، اے دیکھ لے رئیس المنافقین، اے دی لمبی لمبی داڑھی، متھے تے محراب ہے، نبی علیہ السلام خطبہ دین لی کھڑے ہوندے نے، اے ممبر دی بائی پھڑ کے کہندا ہے لوگو مینوں اللہ دی قسم محمد سچا نبی جے، تے باہر جا کے بے ادبیاں کردا ہے، گستاخیاں کردا ہے، کہندا کیے لا رجانا الی المدینہ تے لا یخرجن الاعز من الازل وللہ العزت ولرسولہ وللمؤمنین ولکن المنافقین لا یعلمون۔ ایک کہندا ہے اسی بھی عزتاں والے ہیں، ساڑھے ساتھی بھی عزتاں والے نے، معاذ اللہ نبی بھی ذلیل تے نبی دے ساتھی بھی ذلیل، اے گستاخیاں کردہ بے ادبیاں کردہ۔ تے جدوں مرن لگا نا اے دا بیٹا صحابی، باپ رئیس المنافقین، بیٹا صحابی، اے اللہ دے کام نے، باپ کافر تے پتر نبی، پتر کافر تے باپ نبی، میاں نبی تے بیوی مشرکہ، اور میاں فرعون تے بیوی آسیہ رضی اللہ تعالیٰ۔ یہ اللہ نے ونڈاں پا چھڑیاں، نوح علیہ السلام نبی، لوط علیہ السلام نبی، دونوں دیاں بیویاں، قرآن کہندا ہے کی لدخل النار ما داخلی، دونوں دیاں بیویاں جہنم وچ گئیاں، تے فرعون انا ربکم الاعلی کہندا ہے تے بیوی آسیہ جنت دیاں سیراں کر رہی ہے۔ اللہ اکبر اللہ۔ دیکھو ابو جہل اس امت دا فرعون، ابو جہل فرعون تے بیٹا اکرمہ میرے مصطفیٰ دا صحابی، عبداللہ بن ابی اے دا بیٹا صحابی، اے جدوں مرن لگا اپنے بیٹے نو کہندا پترا گل سنی، میں ہن مرن لگائی، اپنے نبی نو کہیں میری نماز جنازہ پڑھایا، اے منافق پیا کہندا ہے اپنے نبی نو کہیں میری نماز جنازہ پڑھایا، تے پتر نو پیو دیاں کرتوتاں دا پتہ سی، کہندا ہے بابا کیڑے منہ نال کہنا ہے میں اللہ دے نبی نو کہواں تیری نماز جنازہ پڑھایا، کیڑا تیرے کول ہتھیار سی جڑا تو میرے نبی دے خلاف استعمال نہیں کیتا۔ ایک جنگ چ کمبل گم ہو گئی، اے لوکاں نو کہندا پھردا ہے کمبل گم نہیں ہوئی، کمبل ذرا سونی سی، نبی نے آپ ہی کتے لکا لیے۔ بی بی عائشہ صدیقہ تے تہمتاں لان والا بے ایمان، میرے مصطفیٰ نو گالیاں کڈن والا، بیٹا کہندا بابا کیڑے منہ نال کہنا ہے میں اللہ دے نبی نو کہواں تیری نماز جنازہ پڑھایا، اے کہندا پترا اے گل بالکل صحیح ہو، میرے جا کوئی پاپی ماں نہیں جم سکدی، اے بھی گل بالکل صحیح ہے، میرے جا پاپی کوئی نہیں، تیرے نبی جیسا رحیم تے کریم بھی کوئی نہیں، جے میں پاپی بڑھاواں تیرا نبی رحیم تے کریم بھی بڑھا۔ اے دا بیٹا صبح صبح میرے نبی دی خدمت دے اندر حاضر ہویا، کہندا سونیا میرا بابا مر گیا ہے، مرن لگیاں کہہ گیا ہے اللہ دے پاک پیغمبر میری نماز جنازہ پڑھان، میرے نبی فرماندے نے اوے عبداللہ جے میری نماز جنازہ پڑھان نال اللہ تیرے بابے نو معاف کرے میں 70 وار پڑھان لی تیار ہاں۔ اینا رحیم تے کریم تاج تک ماں نے پتر جمعہ ہی کوئی نہیں جنہ میرا مصطفیٰ رحیم سی۔ اللہ اکبر اللہ۔ حضرت عمر انج کر کے باؤں پھڑ لیندے نے، کہندے نے سونیا اے منافق اے دا جنازہ نہ پڑھایا جے۔ آپ فرماندے نے عمر اجے اللہ نے مینوں روکیا نہیں، جب تک اللہ روکے گا نہیں میں جنازہ پڑھاواں گا، اختیار دیتا اللہ نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ انج کر کے میرے مصطفیٰ
مصطفیٰ دا بازو پکڑ لیندے نے آپ بازو چھڑوا لیندے نے آپ فرماندے نے اے عمر میں تو میرا عبداللہ صحابی روندا چریا نہیں جاندا آمنہ دے لال ساری کائنات دے سردار اے دی نماز جنازہ پڑھان لی گئے صرف جنازہ ہی نہیں پڑھایا میرے مصطفیٰ نے اے دے منہ اپنا لعب دان بھی پایا نا اپنا تھک مبارک پایا اے دے گال وچ میرے نبی نے اپنے گال والا کرتا پایا کفن دے اندر کرتا بھی پایا نا اللہ اکبر اللہ اے دی نماز جنازہ بھی پڑھائی نا اللہ آسمانہ والا رب اپنے قرآن چ فرماندے نے اے میرے محبوبہ ان تستغفر لہم 70 مرہ اے دے واسطے 70 وار بھی معافی منگے تے اے تیرا گستاخ ہے میں نو کوئی نہیں معاف کرنا 70 وار معافی منگے تے میں تیرے گستاخ نو معاف نہیں کرنا انہیں سونیا تیری توہین کیتی ہے اللہ اکبر اللہ آپ نے فرمایا اوے عبداللہ جے میں نو پتا ہوئے اللہ نے 72 وار جنازہ پڑھایا تیرے باپ نو معاف کرنا تے میں 72 وار ہی پڑھا دے لیکن اللہ پاک نے کی فرمایا وَلَا تُصَلِّ عَلَىٰ أَحَدٍ مِّنْهُمْ مَاتَ أَبَدًا وَلَا تَقُمْ عَلَىٰ قَبْرِهِ حالانکہ میرے مصطفیٰ نے برکت والا تھوکے دے منہ چ پایا اے تھوک کنا برکت والا سی ایک کوڑے کھوچ ڈگیا نا میرے مصطفیٰ دا تھوک مبارک کوڑے کھوچ ڈگیا اللہ نے کوڑا کھو مٹھا کر دیتا اور سنیں تسی بڑا مشہور واقعہ حضرت جابر رضی اللہ تعالیٰ حافظ ابن حجر رحمت اللہ علیہ بخاری دی شرح فتح الباری چ لکھی ہے جدو جابر نے جا کے آکھیا نا سونے میں تواڈے لئی کھانے دا انتظام کر آیا تے آؤ کھا لو تے اللہ دے پیغمبر نے سارے بندیاں چ اعلان کر دیتا سارے صحابہ چ اعلان کر دیتا حافظ ابن حجر رحمت اللہ علیہ لکھدے نے حضرت جابر اوتھے کھلو کے کہن لگے سبحان اللہ ایڈا کو پٹھورا ہے تے سارا ٹبر ہی تیار ہو پیا ایڈا کو پٹھورا تے میرے مصطفیٰ نے جابر دی ہانڈی چ تھوڑا جا تھک پایا تھوڑا جا آٹے والی کنالی چ ملایا تے کیسی بہار بنی مولانا شمشام دی اللہ قبر منور فرمائے فرماندے نے ایک چھوٹا جیا لے لاؤ تے سوا سر دانے سی ایڈا کو پہاڑی بکرا پٹھورا اللہ اکبر اللہ رفیع صاحب میرے کہا ہے بیٹھے کہ نہیں ایک کھان لگ پائیں تے کلا ہی بہ کے کھا جائے اللہ اکبر یعنی کہ نکا یا پٹھورا تے بابا جی لکھ دینے بخاری دی حدیث دا ترجمہ کر دینے فرمان دینے ایک چھوٹا جیا لے لاؤ تے سوا سر دانے سی جڑے 12-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی دے وچ سونے ککھاں نکلیاں سارے لشکیر دیاں اوے آگ اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے جدیاں انگلاں چاننو چیر دیاں اوے وجیا آسا تعجب کس گل دا پتھراں وچوں پانی نت چلدا 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلیاں میرے پیر دیاں اوے اہل حدیثاں تو سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں او کئی قومی کئی ملکی پیارے نبی چھوٹے چھوٹے ہلکے وال سارے نبی مشرق تو لے کے مغرب تک حداں پہنچیاں او دی جاگیر دیاں سمسام تو لیا کے سن سجنا جے گلاں سننی آئی مدنی پیر دیاں اللہ دے پاک پیغمبر نے اے دے منہ چلو آبیدان بھی پایا اے دے گالوے کرتا بھی پایا کیڑا کرتا
جنوں میرے مصطفیٰ دا پسینہ لگا سی، اتنا برکت والا پسینہ۔ حضرت انس رضی اللہ تعالیٰ کو ایک رومال سی، اللہ اکبر اللہ، اے رومال میلا ہو جاندا سی، حضرت انس اگ وچ سٹ دیندے سی، میل سڑ جاندی سی، رومال دی تند وی نہیں سی سڑدی۔ لوگ پوچھدے انس جی تواڈے رومال دی کی کرامت ہے؟ فرماندے نے اے دی کوئی کرامت نہیں، اے دے نال ایک دن نبی پاک نے پسینہ صاف کیتا سی، اس تو بعد اے رومال میلا ہو جائے میں آگے سٹ دینا، میل سڑ جاندی ہے، رومال دی تند بھی نہیں سڑدی۔ اللہ دے پاک پیغمبر نے اے دے گل چ کرتا بھی پایا، لابے دھان بھی پایا، جنازہ بھی پڑھایا۔ اللہ پاک فرماندے نے ولا تصلی علی احد منہم مات ابدا ولا تقم علی قبرہ۔ اے ہی نہیں، اے دی پارٹی دا کوئی بندہ مر جائے، اے گستاخاں دا ٹولا ہے، اے بے ادباں دا ٹولا ہے، سونیا انہاں دی قبر تے کھلو کے انہاں بھی نہیں کہہ سکدے یا اللہ انہاں نو معاف کر دے۔ اللہ پاک فرماندے نے محبوبہ جڑے تیرے گستاخ ہوئے میں انہاں نو کوئی نہیں معاف کرنا۔ اتنی شان اللہ نے اپنے مصطفیٰ نو عطا فرمائی۔ ایسے کر کے قرآن کہہ رہے ہیں یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ لوگو تواڈے کول میرا محبوب ہوئے، میرے نبی دے کول اچھی نہ بولے جے، تواڈیاں ساریاں نیکیاں ضائع ہو جان گیاں، تباہ ہو جان گیاں۔ ان تحبط اعمالکم۔ ہن دیکھنا کیا نبی پاک ایتھے ہیں کہ نہیں؟ امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے کتاب دا نام موطا امام مالک کتاب الجنائز۔ امی عائشہ صدیقہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالیٰ فرماندیاں نے او کاڑے دیا دوستا گرد و نواح تو آنے والے ہم غور کریں۔ اماں جی فرماندیاں نے ایک دن میرے نبی دی واری میرے گھر اندر، کتنی پیاری بات، اور اماں جی نے جھگڑے مکا دیتے۔ معلوم ہے ہویا جیڑا نبی واریاں بندا ہے ہر جگہ نہیں ہوندا۔ ہاں جی مولانا جے ہر جگہ ہوئے تے واریاں بنن دی پھر لوڑ ہی کادی۔ اور قرآن دیاں کچھ صورتاں مکی نے کچھ مدنی نے۔ معلوم ہوندا ہے جدوں میرے مصطفیٰ مکے سن مدینے نہیں سی، جدوں مدینے سن مکے نہیں سی، جدوں مدینے سی بدر چ نہیں سن، بدر سی مدینے نہیں سی، او دے سن مدینے نہیں سی۔ اپنا نیب امام اللہ دے پیغمبر حضرت عبداللہ بن ام مکتوم نو بنا کے جاندے سی۔ امی عائشہ فرماندیاں نے میرے نبی دی واری میرے گھر اندر، میں اپنے بستر تے لیٹ گئی، میرے نبی نے سمجھیا عائشہ سو گئی ہے، پر میں ستی نہیں سی، میں جاگ دی سی۔ غور کریں دوستا، امی عائشہ فرماندیاں نے میرے نبی نے سمجھیا عائشہ سو گئی ہے پر میں ستی نہیں سی، میں جاگ دی سی۔ اللہ دے پیغمبر اٹھے بقیع قبرستان نو تر پے۔ امی عائشہ فرماندیاں نے میرے نبی اگے اگے میں پیچھے پیچھے نال۔ امی فرماندیاں نے میرے نبی نو نہیں پتا کون پیچھے آ رہا ہے۔ حضرت بقیع چلے گئے، میرے نبی انہاں واسطے دعاواں پہ منگدے نے اللہم اغفر لہم، یا اللہ آ جڑے بقیع ستے پہنے انہاں نو معاف کر دے۔ کیسا پیارا نبی، تو سو جائیں تیرے واسطے نبی دعاواں پہ منگدا ہے۔ امی عائشہ فرماندیاں نے رضی اللہ تعالیٰ میرے نبی دعا کر دے رہے، میں سوندی رہی۔ حضرت نے دعا بس کیتی، پھر میں اگے اگے میرے نبی پیچھے پیچھے، میں تیز تیز دوڑی، میں اپنے بستر تے آ کے لیٹ گئی۔ میرے نبی نے دیکھیا عائشہ نے لمبے لمبے ساہ نے۔ آپ فرماندے نے نہیں عائشہ کی گل ہے؟ میں کیا سونیا کوئی بھی گل نہیں۔ میرے نبی فرماندے نے عائشہ جے دس دیویں گی تے ٹھیک ہی، نہیں تے اسمانہ تو دسن والا دس دے گا۔ دعا کر اللہ صحیح عقیدہ نصیب فرمائے۔ اور کیسا نبی اور جدے بارے چ رب نبیوں کو وعدہ لے رہا، نبیوں کو کی وعدہ ہے؟ اللہ فرماندے نے اے میں نبیوں تسی دنیا تے ہوو تواڈے ہوندیاں میرا خاص نبی آ جان تے پھر کی کریے؟ فرمایا لا تؤمنن بہ ولا تنصرن۔ میرا نبی
ਤੁਹਾਡਾ ਇਮਾਮ ਬਣ ਜਾਏ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਮੁਕਤੀ ਬਣ ਜਾਓ, ਉਹ ਤੁਹਾਡਾ ਜਰਨੈਲ ਬਣ ਜਾਏ ਤੁਸੀਂ ਉਹਦੇ ਸਿਪਾਹੀ ਬਣ ਜਾਓ। ਇਹ ਗੱਲ ਤੁਹਾਨੂੰ ਵਾਰਾ ਖਾਂਦੀ ਕਿ ਨਹੀਂ? ਇਹਦਾ ਤਰਜਮਾ ਮੌਲਾਨਾ ਨੇ ਇੰਜ ਕੀਤਾ, ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਤੁਸਾਂ ਫਿਰ ਸ਼ਰੀਅਤ ਨਾ ਆਪਣੀ ਚਲਾਣਾ। ਜਦੋਂ ਤੁਸੀਂ ਦੁਨੀਆ ਤੇ ਹੋਵੋ ਮੇਰਾ महबूब आ जाए, फरमाया तुसां फिर शरीयत ना अपनी चलाना, तुसां सारे आई पासे हो जाना, नबूवत दला के ताज शहाना मुहम्मद प्यारे दे ताबे हो जाना। मतां उस वेले इसरार कर लो, मतां उस वेले इसरार कर लो, हुण तो ही मेरे नाल इकरार कर लो, जब तक न मैनू ये वादा दवोगे तब तक न मैथों नबूवत लवोगे। और सहाबा ते नबी पाक दी जरा भर भी गुस्ताखी बर्दाश्त नहीं सी करदे। हुदैबिया दे मुकाम ते ना ਉਹ ਸਾਹ ਲਾਇਆ ਕਿ ਸੁਹੈਲ ਆਇਆ ਸੁਲ੍ਹਾ ਕਰਨ ਵਾਸਤੇ, ਤੇ ਮੱਕੇ ਵਾਲਿਆਂ ਦੀ ਆਦਤ ਤੇ ਹੁੰਦੀ ਸੀ ਕਿਸੇ ਨਾਲ ਗੱਲ ਕਰਦੇ ਨੇ ਉਹਦੇ ਸਾਹਮਣੇ ਬੈਠ ਕੇ ਨਾ ਉਹਦੀ ਦਾੜੀ ਨੂੰ ਹੱਥ ਪਾ ਲੈਂਦੇ, ਇੰਜ ਕਰਕੇ ਨਾ ਦਾੜੀ ਪਕੜ ਕੇ ਗੱਲ ਕਰਦੇ, ਅੱਲਾਹੁ ਅਕਬਰ ਅੱਲਾਹ। ਤੇ ਇਹ ਜਿਹੜਾ ਸਫੀਰ ਬਣ ਕੇ ਆਇਆ ਨਾ ਇਹਦਾ ਭਤੀਜਾ ਹਜ਼ਰਤ ਮੁਗੀਰਾ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਉਹ ਕਹਿੰਦਾ ਓਏ ਚਾਚਾ ਗੱਲ ਸੁਣ ਲੈ, ਮੈਂ ਤੇਰਾ ਹੱਥ ਦੇਖ ਰਿਹਾ ਬਾਰ ਬਾਰ ਨਬੀ ਦੀ ਪਾਕ ਦਾੜੀ ਨੂੰ ਲੱਗ ਰਿਹਾ, ਤੂੰ ਭਾਵੇਂ ਮੇਰਾ ਚਾਚਾ ਹੀ ਹੈ ਤੇ ਮੁਸ਼ਰਿਕ ਪਲੀਦ ਹੈ, ਗੌਰ ਨਾਲ ਸੁਣ ਲੈ। ਹੁਣ ਅਗਰ ਤੂੰ ਆਪਣਾ ਪਲੀਦ ਹੱਥ ਮੇਰੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਦਾੜੀ ਨੂੰ ਲਾਉਣ ਦੀ ਕੋਸ਼ਿਸ਼ ਕੀਤੀ ਚਾਚਾ ਮੈਂ ਤੇਰਾ ਹੱਥ ਕੱਟ ਕੇ ਰੱਖ ਦੇਵਾਂਗਾ। ਸਹਾਬਾ ਇਤਨੀ ਗੁਸਤਾਖੀ ਵੀ ਬਰਦਾਸ਼ਤ ਨਹੀਂ ਕਰਦੇ। ਸੁਲਹਨਾਮਾ ਲਿਖਿਆ ਗਿਆ ਨਾ ਤੇ ਸੁਲਹ ਕੀ ਹੋਈ? हजरत अली रज़ी अल्लाह तआला सुलहनामा लिख रहे ने ते की लिखिया बिस्मिल्लाहिर रहमानिर रहीम। ते मक्के वालियां दा सफीर कहंदा है सानू रहमान ते रहीम दा कोई पता नहीं, बिस्मे का अल्लाहुम्मा लिखो। आप फरमांदे ने अली मैनू इन्हां नाल सुलह करन दे, तू बिस्मे का अल्लाहुम्मा लिख दे। अगे लिख देने हाज़ा मा सालह अलैहि मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ये जड़ा सुलहनामा है मुहम्मदुर रसूलुल्लाह कर रहे ने, ये कहंदा है अली जे तैनू जे अल्लाह दे नबी नू असी रसूलुल्लाह मान लईए फिर साडा ते ओदा झगड़ा कादा है। इंज करो एक कट दिओ रसूलुल्लाह कट के मुहम्मद इब्ने अब्दुल्लाह लिखो। मेरे नबी फरमांदे ने अली इंज कर लिख कट दे कलम फेर दे मुहम्मद बिन अब्दुल्ला लिख दे, मैनू इन्हां मक्के वालियां नाल सुलह करन दिओ। हजरत अली आंदे ने सोहणिया मैं लिख दिता है, मैं ते नहीं कट सकदा, किन्ना प्यार है मेरे मुस्तफा दे नाल। सोहणिया तुसी आप कलम फेर दिओ। मेरे मुस्तफा ने आप कलम फेर दिती ते सुलहनामा की लिखिया जा रहा है। गौर करी दोस्तां, ये मक्के वाले कहंदे ने जेड़ा बंदा एक ते सुलह दी कड़ी ए भी है इस साल तुसी उमरा नहीं करोगे, बगैर उमरे तो ही वापस जाओगे। आप फरमांदे ने सानू ये भी गल मंजूर है। ये मक्के वाले कहंदे ने दूसरी शर्त साडी ए वे अगले साल आओ 3 दिन मक्के रहो, तलवारां म्याना च पा के आओ। आप फरमांदे ने ये भी गल मंजूर है। ये कहंदा है जड़ा साडा मुसलमान हो गया तुहानू वापस करना पैगा, जड़ा तुहाडा फिर गया असां वापस कोई नहीं करना। मेरे नबी फरमांदे ने सानू ये भी गल मंजूर है। पता क्यों? आपनू पता सी और जेड़ा मुसलमान हो गया ओदी खल ले सकदी पर इस्लाम तो फिर नहीं सकदा, ते जेड़ा मुरतद हो गया असी उस खोटे माल नू करना की। हजरत उमर रजी अल्लाह तआला जेड़ी गल मैं दसनी सी, हजरत उमर ने ना इंज करके ना मेरे नबी दा कुर्ता फड़ के ना आदरा गौर करया जे ओ गुस्ताखी दे धब्बे लाण वालिओ सुनिया जे। हजरत उमर ने ना इंज करके सरकार दा कुर्ता फड़ के ना क्या हजरत क्या असी हक ते नहीं? आप फरमांदे ने उमर क्यों नहीं असी हक ते हां। ते उमर आंदे ने सोहणिया सारियां कमजोर शर्तां कबूल कीती जांदे जे, सारियां कमजोर शर्तां। आप फरमांदे ने उमर ए सुलह मैं अपनी मर्जी नाल नहीं कर रहा बल्कि आसमानां वाले दी मर्जी नाल कर रहा। ये आसमानां वाले दी मर्जी
کہ جدوں حضرت عمر دنیا تو جان لگے ذرا غور کریں اللہ نے اپنے محبوب نو شان کی نہیں دیتی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے یا اللہ جڑیاں میں 10 سال فیصلے کیتے نے اللہ انہاں دا مینوں ثواب نہ دمی اے بھلا کون عمر ہے اے او عمر ہے جن نے 11 ملکاں تے حکومت کیتی ہے 22.5 لاکھ مربع میل دا حکمران حضرت عمر فاروق رضی اللہ تعالی اور کیڑا عمر جن نے اپنی دور خلافت دے اندر 8000 مسجد تعمیر کروائی سی 8000 مسجد دا بانی عمر کہ کہہ کی رہنے آندے نے یا اللہ 10 سال جڑے میں فیصلے کیتے نے مینوں اے دا ثواب نہ دئی جڑے نفل پڑھے نے اے دا ثواب بھی نہ دئی جڑے نفلی حج کیتے نے اے دا ثواب بھی نہ دئی یا اللہ میں جنیاں نفلی نیکیاں کیتیاں نے اے دا ثواب نہ دئی پر قیامت والے دن مینوں پوچھی نا میرے نبی دا کرتا پھڑ کے عمر تو آ گل کیوں کیتی سی اللہ اینیاں نیکیاں دی مینوں لوڑ نہیں تے مینوں کتے نبی دیاں گستاخاں چ نہ لکھ دی اے گل مینوں معاف فرما دوی دعا کر اللہ اپنے محبوب دا ادب کرن دی توفیق عطا فرمائے عشاء دا ٹائم ہو گیا ہے میں تے الحمدللہ شام تو گھنٹہ پہلا آ کے بیٹھا کیونکہ میں ٹائم دا بڑا پابند ہاں میرے کو مولانا عبدالسمیع صاحب نے مغرب تو بعد دا ٹائم لیا سی تے حاضری لگ گئی پونا گھنٹہ درس ہو گیا علماء دی ماشاءاللہ کافی تعداد اندر جماعت موجود ہے اللہ میرا تہاڈا بھلا فرمائے وآخر